جیہڑیاں نا ایتھے پئیاں رہن، جیہڑی سنیاں سی انہاں نالے پئیاں رہن دے وی مڑ نہیں بلدیاں۔ میری ماں، جیہڑیاں سکیاں ہن انہاں دا میں ڈھیر لا دتا ہے۔ ہاں، ہاں۔ تے کجھ اوہدے اندر وی رکھیاں بورے دو تن بھر کے۔ ہاں۔ تے باقی ایہہ ہن ایتھے ہی، چلو میں کٹھیاں کر چھڈیاں بھئی چلو دھپ شپ ہور۔ ویکھ نا، انج کیتا کر تاکہ نا دھپ دوواں سائیڈاں توں لگدی ہے۔ ہلا، ہک گل وی تیرے نال کرنی آ، توں مڑ۔ نہیں، ہالے تیکر نوں پیا رہن دے۔ ہاں، کیہڑی میری ماں گل کرنی، حکم کر۔ حکم دھیاں پتراں نال نہیں ہوندا۔ انج اے بھئی، تینوں پتہ ہے، تیرا پیو اتنے سال ہو گئے مرے ہوئے، میں تینوں کیویں سانبھیا پالیا۔ جی ہاں، 11 سال ہو گئے۔ ہاں، کتنی تیری تربیت میں کیتی، جوان ہو گئی ہے۔ ہن تیرا رشتہ وی اک آمدا پیا، میں تیری شادی کر چھوڑنی ہے۔ اچھا۔ پچھے تینوں پتہ ہور بہن بھرا تیرا ہے کوئی نہیں، تے میں کلم کلی۔ تے بہن میری اک بنی ہوئی ہے، توں تاں دھی ہے، توں کی سوچنا میرا، میں تیرا سوچنا۔ تے اس مینوں سمجھایا کہ توں پچھلی زندگی کیویں گزارنی۔ ایتھے او جیہڑا ہے نی، او اے نکر تے پہلے تے ساڈے دے گھر او ممتاز ہوری ہن، ساڈے دور دے ہی رشتے دار لگدے نے۔ چاچا ممتاز؟ ہاں، ممتاز تے آ مشیر جیہڑا پتر، اوہدے وی دھیاں پتر شادی شدہ ہے۔ اوہدی وی سوانی نوں مری نوں تریا چوتھا سال ہے میرا خیال۔ تے میرا دل ہے بھئی، توں جے نہ محسوس کریں، میں اوہدے نکاح کر لواں۔ کہیں دا نکاح کر لویں؟ اپنا میں کر لواں اوہدے نکاح، کہ چلو جیہڑی میری پچھلی زندگی ہے، او سکون نال گزر جاسی۔ میرا کوئی آسرا، میں ایتھے کلم کلی کی کرساں؟ توں تاں نادیہ اپنے گھر دی ہو جاویں۔ میری ماں، توں مینوں اے دس، او پچھلا تیرا پاہرا ہے، توں اے میری شادی دیاں گلاں کرنیاں، تے توں ہن اپنی شادی دیاں گلاں کرنیاں شروع کر لئیاں۔ خیر تاں ہی، دماغ صحیح تاں ہے میری ماں تیرا؟ ہائے ہائے، تیری شادی کر کے۔ اک منٹ ٹھہر جاویں نا، پچھلے پاہرے کی ملک سوچسی تیرے بارے چ؟ وی پچھلے پاہرے اس نکاح کھڑکا رکھیا۔ اوہ ملک ہی مینوں آہندا پیا وی تیرا ساتھ کس دینا ہے، بڈھڑی سوانی ہو جاسیں، تینوں کون پکا کے دیسی، کون آسرا بنسی؟ چلو، بڈھا تے بڈھی اساں ہے، رل کے اوہدی وی نونہواں ہن، پتر ہن، کسے ویلے او عزت کر بہسن۔ میری ماں، چٹے تیرے دھپ وچ نہیں آئے، عمر دے لحاظ نال آئے، سمجھ آئی نا؟ تے تھے آلے کی سوچن ساڈے بارے چ؟ میریاں جیہڑیاں سہیلیاں بنیاں ہوئیاں نے، او کی سوچن میرے بارے چ؟ وی نادیہ دی ماں پچھلے پاہرے شادی کر لئی ہے۔ کوئی سوچ سمجھ کے میری ماں بولی کرو۔ صحیح ہے۔ میں لوگاں دے گھراں چ کم کردی ہاں، لوگاں دیاں جیہڑا ہے، کوئی دیہاڑی نہیں چھڈی، کوئی مزدوری نہیں چھڈی، ہر طرح دی مزدوری وی کیتی، کوٹھیاں تے کم کیتے، سارا کچھ کیتا، صرف تیرے مگر۔ تے توں اج نکاح کرن دا سوچی ودی۔ کپتاننا، تے توں ہن اے سوچدی پئی ایں، اے لوکی کی آکھسن؟ تے او لوکی مینوں آ کے پچھسن، تینوں امید ہے جس لے توں اپنے گھر دی ہو جاونا، انہاں او میری ماں، تینوں میں اپنے نال ہی لے جاساں۔ یا انج کر لا، کوئی گھر جوائی بنا لا، جیہڑا تینوں وی سانبھسی تے مینوں وی سانبھسی۔ بھائی، مینوں اے گل نہیں اچھی لگدی کہ یا میں گھر جوائی اچھا، تینوں اے اچھا میری ماں لگدا پیا ہے وی پچھلے پاہرے توں جیہڑا اے چن چاڑھ لویں او صحیح ہے؟ اے چن چڑھنا ہو گیا؟ اولاد نال رہنا تینوں صحیح نہیں لگدا پیا؟ ہالے تیکر تاں میں بوہے تے کنجری بیٹھی ہاں۔ او تیرا کر کے توں تاں لڑن لگ گئی، میں تاں کہ توں دھی ہے، توں سمجھ جاسیں۔ تیری اپنی مرضی، تیری اپنی زندگی، سمجھ آئی نا؟ بلادری دا پتہ ہی کتنی اک او گندی ہے۔ ہووے یا کتنا اک ساڈا او ساتھ دیندے ہن۔ مینوں بلادری دا کوئی نہیں ہے۔ برادری مینوں کوئی نہیں سامنا کے یا مینوں پچھدی رہندی برادری۔ میں تیرے نال گل کیتی تے میں آکھیا کہ توں سمجھ جاسیں۔ میں ایہو جہی گل کوئی نوں سمجھنی، نہ دوبارہ میرے نال کری پئی۔ میتھوں اے شادی کرنی ہے تے ودھ کے کرنی ہے، کر لا۔ ہاں ٹھیک ہے، میں تیری شادی کر کے نا، اس توں پچھے بھائی میں کر لینا، بھاویں اینوں ودھ کے سمجھی تے بھاویں جو مرضی سمجھی۔ تے میری شادی کرن دی وی کوئی نہیں لوڑ، میں کدے سر لے جاندی ہاں تے توں کر لا۔ ہلا، توں سر لے جا، تیرا چوکا چھٹ۔ عزت بن جاسی۔ جے ماں نکاح کردی پئی ہے، تیری بےعزتی ہے، ڈھیر ساری بےعزتی ہے۔ میں کیہڑا کسے نال ادھل کے وگ جاونا ہے؟ میں کسے ماسی دے بوہے تے وگ جاساں، کسے مامے دے بوہے تے وگ جاساں، دادکیاں ول وگ جاساں۔ میرا کیہڑا ہے؟ چلو ٹھیک ہے، توں تاں مڑ اگوں پے جانی ہے، مڑ وڑ کے۔ ہاں، میں کتی جو ہاں، پے جاندی ہاں میں۔ چل ٹھیک ہے نا، آ گا، ٹور گا گھر اودے چلھے تے۔ میں آمدی پئی ہاں، توں جا۔ ہاں۔ کاڑھ کے کم آ جاندی ہاں میں، ہالے تھاپیاں کنجدی بیٹھی۔ کنج لا۔ کیہڑے بے وقوف اینوں عقل دتا ہے وی توں پچھلے پاہرے شادی کر؟ اللہ اکبر، توبہ، توبہ، توبہ۔ اولاد جیہڑی ہوندی ہے، اوندا ماں باپ سوچدی ہے، تے ساڈی جیہڑی ماں ہے خیر نال، او ہن پچھلے پاہرے جی کہ میں تے شادی کروں ہاں۔ تے چاچا ممتاز، اوندی تاں جوان اولاد ہے، پرنی ہوئی اولاد ہے اس دی۔ اونوں کی ہویا ہے؟ او کیوں آہندا پیا وی میں شادی کروں؟ بڈھا کھمبا نہ ہووے تاں پچھلے پاہرے آکھے میں شادی کردی ہاں۔ ملک نوں میں آکھساں، نہیں تاں بھرا ڈیوݨ والا ہے۔ میں تاں اوندی جاؤں خوشی تے۔ نعوذ باللہ۔ چیتا ہی خراب کر چھڈیا اس نے۔ پتہ نہیں، پوہر وی نہیں ہلے آیا، کتنی کُ بٹھائی۔ آ گیا پتر؟ جی۔ تے کی بنیا بھئی، او مشین ایں ٹوری ہوئی نے؟ بیلٹ ترٹ گیا سو۔ ہلا۔ لین وگ گیا تے آ جاندا۔ اچھا۔ کی گل اے، پریشان لگدا پیا ابا؟ بس پتر، کیہڑیاں پریشانیاں نیں تے کیہڑیاں میں تہانوں دسنیاں نیں؟ ہلا، پتراں نوں دسنا تاں ہور کی گواڈیاں نوں دسنی اے گل؟ کوئی ٹینشن اے، دس، او اسی کس واسطے آں؟ اولاد اے تیری، اساں نہیں تیری پریشانی دور کرنی تے ہور کیہڑے کنجر مڑ کرنی اے؟ پتر، اے ہے نا۔ کی روٹی نوں دو دیندی ٹائم تے یا کوئی گل کیتی تو، یا توں مینوں دس، جتھے بڈھیا توں ہے نا، اتھے دنیا دی کا شے وی کائی نہیں۔ پتر، کسے قسم the tension نہیں، تہاڈے ولوں مینوں کوئی ٹینشن نہیں۔ تے مڑ کیہڑی پریشانی ہے؟ مڑ 100 پریشانیاں، او جویں آہندے نے انسان دے اندر ہوندیاں نو، او اندر ہی رہ جاندیاں نو۔ ابا، نہ نکلنیاں تے نہ بندے۔ ابا، اے اندر جیہڑیاں پریشانیاں رہ جاندیاں نا، او اندروں اندروں گال چھڈدیاں تے بندہ مریض بن جاندا ہے۔ اس واسطے اسی تیرے ہن بانہہ بیلی بنے بیٹھے آں، پوترا ہے، گبھرو آں تیرا پوترو۔ توں مینوں دس، بیلی بنا کے دس چھڈ جے کوئی ایسی ویسی گل ہے تاں۔ او میرا پتر، چھکدیاں کوئی نہیں دسیندا، تے پتہ نہیں تیرے دل وچ کی جاسی۔ پر گل اے ہے، او جویں آہندے نے، وقت تاں نبھدا پیا ہے۔ لیکن جویں میں نبھانا چاہندا نا، انج کوئی نہیں نبھدا پیا۔ کیویں نبھینا، دس بڈھیا، اوویں نبھا لینے آں۔ میں اے آہنا واں، آ تہانوں جیہڑی تنگی تکلیف آئی نا، ہاں۔ تھوڑا او میرے دم نال ہوندی، میں کوئی اپنا اتھے چلھے چ اگ بال بہواں۔ کون تیرے دم نال ہوندی؟ میرا پتر، میں تینوں کیویں سمجھاواں؟ گل سدھی ہے، میں چاہنا واں تسی اپنے گھراں والے ہو گئے ہو، اتھے میرا چلھا بھی منے لگ جاوے یا کٹھے رہیے۔ ابا، تے تیرا چلھا چا لینا، چوہا پیا نا۔ تیرا چلھا علیحدہ چا لینا۔ نہیں لگنا، چلھے والی نال کوئی ہوئی تے لگنا ہے۔ میرا دل ہے۔ اچھا، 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 اچھا۔ چلھے والی ہووے تے تاں۔ تے تیری نونہہ بیٹھی ہوئی ہے ابا، ہور مڑ کیہڑی چلھے والی ہووے؟ او نونہاں اپنے گھراں والیاں، توں ہن اپنے گھر والا ہے۔ اے دس او، وی ساری زندگی جتنا تک میری عمر ہے، میں تہانوں تکلیف دتی رکھساں؟ ابا، کدے میں بھلدا یا کدے توں اپنی شادی دی گل کردا پیا؟ بس کوئی چون ہی سمجھ گیا تے سمجھدار ہیں ویسے۔ آئے ویندا پیا۔ خدا دا ناں ہے میرا پیو، تے واسطہ رب دا ای۔ کوئی تینوں اپنے پچھلے وڈیاں دا مر گیاں دا واسطے۔ آئے نا گند جیہڑا نا، اے نہ گھولی پیا ہن پچھلے پہرے۔ اللہ، اے ہن تہاڈی واسطے گند ہو گیا ہے۔ جدوں میں تہاڈیاں کیتیاں نا، او گند کوئی نہ۔ اوئے ابا، اے ہن گند ہو گیا۔ اوئے ابا، ساڈی عمر ہے، توں دوہتریاں پوتریاں والا ہوون والا ہے کہ کوئی تین کسے کا شے پیوا تاں نہیں چھڈی بڈھیا؟ کدے کوئی کپی شپی لا تاں نہیں آیا کسے تے، کوئی تیلا بھئی جیہڑا ہے دماغ فارغ فارغ گلاں کی۔ اساں کیویں ایتھے ٹرنا ہے وسیب دے وچ؟ پچھلے پہرے آکھسن، باپو تہاڈا چادی اڈائی ودا ہے۔ پنج وقت توں نماز پڑھدا ہے، تیری چنگی بھلی عزت بنی ہوئی ہے۔ اے توں پچھلے پہرے کی گند گھولوں ہے؟ 3 سال ہو گئے تیری ماں نوں فوت ہویاں۔ ہلا۔ ہن تک میں اس توں نہیں کیتی کہ میرا پتر جوان، میں پہلے اوندی کر کے تاں آپ کرساں گیا۔ جے اج میں اپنا ناں لیا تے اج پتر نوں او اس نالوں نا میرا پیو ساڈی نہ کرے آ تے آپ کر کے بہہ جاویں آ نا، مڑ وی بن جوڑ جاونی آ۔ اے کوڑ اساں کوئی نوں کھٹن دیونا۔ میں سب توں پہلے اگوں کھلوتا ہوساں، تیری مخالفت کرساں گیا میرا پیو۔ سانوں وی کوئی جیون دا تے ٹرن the چھڈ۔ ہن توں اے کیہڑے کماں تے لگا کھلوتا ہے؟ ہن نا اپنے رب نوں راضی کر تے اوندی بارگاہ اچ دعا منگی کر کہ یا اللہ، جو میں کیتا کرتیا ہے نا پچھلے پہرے، اوندی اگلے پہرے، اوندی مینوں معافی دے چھڈ۔ ٹھیک ہے۔ ہاں۔ آ میں کردا پیا گناہ، تے جے او کراں تے او میں رب نوں راضی کرنا۔ او اے وی تے سنت ہے۔ او جے کوئی ساتھی نال رل جاوے، تہانوں کیہڑا دکھ ہے؟ کبارے تیریاں لتاں نوں۔ اے سنت تینوں اس ویلے یاد آئی کھلوتی ہے۔ اگے تینوں کوئی نہیں، 5 سال، 7 سال رہی۔ اے قبر ہے، تہاڈی وجہ توں ہن ہو گئیاں لتاں۔ ہن اے دسو بھئی، ہن تہاڈا ٹائم آ کوئی میرے نال ساتھ دینا، لیکن میرے نال ساتھ دیون دے بجائے تسی ہن مینوں تیرا ساتھ اسی ہر مسئلے چ دیساں گے، لیکن میں تینوں فائنل اپنی گل دسدا پیوں بڈھیا، توں کرنا ہے تے ودھ کے کرنا ہے۔ ایویں سمجھدا ہے ساڈا توں پیو ہے ہی کوئی نہ تے اسی تیری اولاد ہی کوئی نہیں۔ جتن تے جیندے اسی بیٹھے آں نا، اے اساں تینوں کوڑ کھٹن کوئی نوں دیونا تے نہ انج ہونا ہی تے نہ سوچی پیا۔ تسی اے چاہندے ہو کہ ساری زندگی پیو کما کے سانوں دیندا رہوے، اسی عیشاں کریے۔ کیا بات ہے۔ میں اپنا کوئی ساتھی نال نہ رلاواں کہ جیہڑا میرا وی کوئی خیال رکھے۔ کیسی اولاد ہے اج کل دی بھائی، سبحان اللہ۔ ایدوں ویکھ، ایدوں ویکھ، اللہ سکھ دینے۔ ویکھ لا، پئی پئی او مسی پئی اے۔ ایہہ صرف گتاں دے مگر انہاں دے ہتھ پکدے نے۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ کی حال ہے چاچو، ٹھیک ہو؟ ہاں، اللہ میں کرواواں؟ نہیں، نہیں، میں کر لینا، میری دھی کوئی نہیں اتنا۔ ساری گلی پئی ہے، الی لگی پئی ہے۔ اوئے اللہ دے بندے آ، سائیں جیندے ہوون تاں گل ہووے، سائیں موئے ہوئے تاں تو ایہہ گلی پئی۔ ڈھوراں جدوں گتنی کھائی، ڈھوراں لون پیا لگدا۔ او ہے وے گلدی پئی، ہن اس گل دا کی کراں میں؟ ہن میں سکیندا پیا بھئی تھوڑا کو اتھوں تھبا مکئی دا لے کے تے اوہدے وچ کتر کے گھتیساں ڈھوراں نوں۔ چاچو، کی؟ تہاڈے نال کوئی گل کرنی ہے میں۔ تے توں دو گھر شرماندی کیوں پئی ہیں؟ میں کوئی، اللہ معافی دے، اوپرا بندہ؟ نہیں چاچو، ایسی کوئی گل نہیں۔ اچھا، مڑ سنو گل جیہڑی میں کرنا چاہندی ہاں۔ امی نے ہاں، ہاں، امی۔ ہاں، او جیہڑا نہیں اپنے تھیں دا او ممتاز، چاچا ممتاز، آمن شیر دا پیو۔ ہاں، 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 چاچا ممتاز۔ ہاں جی، او اس دے نال نکاح کرنا چاہندی ہے، ممتاز نال۔ امی؟ میری ماں، تیری بھرجائی۔ ہور نہیں او تے کنجوس جناب، توں پچھلے پہرے نوں کیہڑی شوق لگی؟ چاچا، میں اونوں بہت سمجھایا ہے۔ میری گل تاں اوندی سمجھ وچ آئی کائی نہیں۔ اونوں اینج ہی لگدا رہیا بھئی ایہہ کتی ہے، میری دھی بھونکدی پئی ہے تے بھونکدے رہنا ای سو۔ ٹھیک ہے نا؟ میں تیرے کول اس توں آئی ہاں، اونوں توں اپنی زبان نال سمجھا کہ ایہہ کم شم کوئی نہیں ہے جیہڑا او کرو ہے۔ اونوں تاں میرے بارے سوچنا چاہیدا۔ تے او مینوں آہندی پئی ہے، میں تاں اپنا سہارا لبھ لیا ہے، فلاں کر لیا، یہ کر لیا ہے۔ اوئے اللہ دے بندہ، توں تے مینوں گل سنا کے میرا تاں کلیجہ بھن چھڈیا۔ بھئی پچھلے پہرے اس نوں کیہڑی زحمت پئی ہے؟ بھئی پچھلے پہرے ہن شادی تے لگ پئی۔ اونوں زحمت پئی ہے جیہڑی پئی ہے، اونوں اے ملک جیہڑا ہے نا، اے گندا ملک، اس ملک اوندے کن بھرین کہ تیری دھی دی شادی ہو جاسی، توں پچھوں کلی ہو جاسیں، دیر جیٹھ تیرے تاں تیرے کول پچھدے نہیں، بھرا وی نہیں پچھدے، تے تیرا کون سہارا بنسی؟ اپنا سہارا ڈھونڈ۔ او میری دھی ملک دا کجھ نہیں جاونا، اونوں آپ نوں شرم آونا ہے بھئی میں کم کیہڑے، تے میں اس نال ساریاں کر لینا، میں اس دا ڈولا پہنچا لینا انہاں دے گھر۔ بھئی تینوں کیہڑی گل دا پچھلی عمر شوق لگا ہے؟ او آہندی پئی ہے کہ تیرے پیو نوں تاں 11 سال ہو گئے موئے ہوئے نوں، تے دوسرا او جیہڑا اگوں بڈھا خم ہے، آمن شیر دا پیو ممتاز، او اس دی سوانی موئی نوں تریا کہ چوتھا سال آہندی پئی ہے موئی نوں چڑھیا ہویا۔ دور میری دھی تبدیل ہو گیا۔ میری گل سن، مینوں اک وار اس بھرجائی نال کرن دے گل، تے اس توں بعد مڑ میں تیرے نال کریساں گل۔ اونوں میں اکھیساں کو ٹھلی گھوڑیا، کجھ ویکھ سوچ، کجھ عمر ویکھ، کیہڑی عمر وچ پھپھے کٹن لگی ہے توں؟ توں ہن جا، میں تھوڑی پرالی ہے۔ مڑ وڈی گل سنو، او اس میڈم ماں میری نوں پسند کردا ہے تے اے اونوں پسند کردی ہے۔ اے بڑے وچ چکر چلے ہوئے نوں۔ اے چکر اج میں سارے پورے اس دے کر لینا۔ میں جاندی پئی ہوں چاچا۔ میں تے کنجر جدوں کا گھروں نکلا، میں تے ایہو آہی بھئی چلو اے جانن آندے کم جانن، او مر گیا جیہدی قبر ول میں ویہندا ودا۔ میں تے گھر گیا کوئی نہیں، تے میں ہن اس کڑے آ جاونا ہے نا، میں اونوں آکھنا بھئی اسے واسطے او تاں مر گیا تے پچھے گھر نوں سواگ لائی کھلی ہے۔ او گھر نوں سواگ لائی کھلی ہے، بدعنتی آ۔ اچھا ٹھیک ہے چاچو، میں جاندی۔ توں جا میری دھی، میں سارا اج مکا کے تے میں اس توں بعد تیرے نال جے اکھیسی، حویل دا اکھیسی بھئی کم میں نہیں کریندی۔ او سائیاں والی اینی خصمی کر کے او جدوں کم ہویا اس گل وچ ڈور ہے تو بنھی ہوئی ہے بازاراں نے سمجھاونا، میں کہا دھی جو وڈی ساری تے سمجھو اس، جس واسطے میں تے گل کیتی کدی نہ ہے۔ اچھا ٹھیک ہے، لازمی۔ توں جا، میں سارا اج مکا لینا، اس کڑے نوں میں ڈولی چ گھت لینا۔ مڈھوں ہتھوں ہر شے نکل گئی ہے، جدوں کا مردا گیا تو او سوانی دے ہتھی ڈور آئی، اس نہ دھیاں دا اونوں حیا ہے بدعنتی نوں، نہ کوئی نوں دید ہے، نہ کوئی نوں شرم ہے۔ منہ توں لتھی لوئی تے کوئی کریسی کوئی۔ چلو موٹھے کھتی جاندی آں۔ جا کے پکا کے کھاساں، پہلا پہلا ساگ کھاون والا ہوندا ہے۔ ہاں ہاں، صحیح ہے، اس بہانے چلو ملاقات وی ہو جاسی، ساگ وی کھو لیساں، ہیں۔ بڑی گل ہے ویسے۔ ساندا تاں مینوں لگدا ہے توں وی اتھے ہی کدے ہی ودا ہے۔ تے یا مینوں ویکھیا ہی۔ آکھنا ہے مربے وگی ہم نے تاں مربے ہی آ۔ ہاں۔ ہور؟ ٹھیک، توں سنا۔ کیویں یاد کیتے اج؟ یاد کی کرنا تینوں میں، توں ہمیشہ مینوں یاد ہے۔ ایندے وچ کیہڑا میں اج کوئی انوکھا یاد کرنا تینوں؟ نہیں، میں تے ویسے تینوں آکھیا وی جیہڑا ہے میں اتھوں ساگ وی کھونا ہے، چلو۔ توں بہویں تے میں ساگ کھوہ لیساں، نالے گلاں ساگ کھوہنا ہے تے مینوں سدیا ہے۔ صحیح، اچھی گل ہے، بہت۔ چلو، کسے ہور نوں سد لیندی آں، ایتھے کوئی بندہ دسدا کوئی نہیں پیا۔ مارنی ہے تے میں کسے ہور نوں سد لیساں۔ تے موڑ؟ موڑ۔ ہور سنا، امی ٹھیک آئی او؟ ہاں، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ او اوہدے چاچے ول گئی آں موں۔ اچھا۔ تے میں آکھیا، چلو، ایتھوں ساگ وی کھتی لے جاساں، تینوں وی ملی جاساں۔ ویسے انہاں نا کجھ کناں تے گل پا چھوڑی بھائی، انہاں the time ہی آ گیا جیہڑا انہاں دتا ہی شادی دا۔ کوئی کر کے دیساں۔ اللہ ہی خیر کرے۔ چلو کوئی نہیں، کر لیندے آں۔ کر نہیں لیندے، ہن انہاں نال آکھ بھائی۔ میری گل سن، میں تینوں جھوٹ بولیا بھئی میں امی نال گل کیتی۔ کوئی نہیں گل ہالے تیکر کیتی۔ تینوں پتہ ہے میری ماں بہوں ڈاڈھی ہے۔ شرم تینوں آندی ممی؟ شرم۔ ہن تک کوڑے رکھے رکھے۔ جی آ، میں اج سچ تینوں دس نہیں دتا، کیونکہ میں سبزے چ کھلوتی ہاں۔ میری گل سن، اک نا نکا جیہا مسئلہ چلدا پیا گھر دے وچ نا۔ کیا؟ او مڑ تینوں میں دساں۔ تے ہن مینوں ٹینشن لگی۔ نہیں، ٹینشن نہ توں لو، امی دا کوئی ہے۔ تے اس توں بعد مڑ نا۔ امی دا خیر تے کی بنیا؟ خیر ہی ہے۔ نہیں، دس تے سہی یار، کی گل ہے؟ مڑ وی یار، او طبیعت ٹھیک ہے سو؟ طبیعت ٹھیک ہے امی دی۔ شے دی تے نہیں ضرورت ہو؟ نہیں، کوئی نہیں ضرورت۔ او نا امی نکاح دا آکھیا مینوں۔ نکاح دا؟ تیرا تے میرے دا؟ نہیں، اپنے نکاح دی گل کردی پئی ہے۔ اے لو جی۔ تے تاں ہی تاں میں چاچے ول گئی ہاں، بھئی اینوں کجھ سمجھاؤ، بھئی ایہہ پچھلے پہرے کیہڑے کماں تے لگی ودی ہے۔ اونوں چاہیدا تیری میری شادی کرانی، تے او اپنی شادی دا سوچدی ودی ہے۔ جی ہاں۔ بگا اوندا سر ہے، ہن او پچھلے پہرے شادی کر کے کی کرو ہے؟ اونوں سہارے دی ضرورت ہے۔ سہارا تے اسی مر گئے ہاں یا توں مر گئی ہے؟ توں ہے نہیں۔ چلو اچھا، کوئی نہیں، اللہ پاک خیر کرسی۔ چاچے نوں میں آکھ آئی ہاں، ساری گل دس پچھ آئی ہاں اونوں۔ تے اس آکھیا میں گھر آمدا نا، تے ایندی میں آ کے ٹریننگ خود کردا۔ اچھا۔ تے نہیں، زیادہ کڑا کرن دی کائیں لوڑ، آخر ماں ہن پیار نال سمجھاؤ نا، توں میری کرا۔ اونوں میں پیار نال سمجھایا ہے آصف۔ اولاد پہلے پیار نال سمجھاندی تے ماں پیو نوں نہ سمجھ آندی پئی ہووے، تے مڑ او ایہو طریقہ ہوندا ہے جس طریقے نال اونوں میں سمجھایا ہے۔ تے اچھے طریقے نال۔ نہیں، کوئی نہیں ضرورت تینوں سمجھاون دی۔ توں سمجھاون والا۔ پہلے ساڈی شادی کرا، تیری بعد۔ تیری مہربانی، میرے گھروں بھانڈے نہ کڈھا۔ دوئی گل ایہہ ہے کہ میرے جیہڑے مامے تے چاچے ہن نا، او بہوں سخت ہن۔ ہن تک تاں ہی تاں تینوں میں کوڑ ماری رکھیا ہے بھئی امی نال میں گل کر چھڈی ہے شادی دی۔ ہن آخر شادی تے اساں کرنی ہے، کتنے تک لکدے چھپدے وتنا۔ اچھا، او بعد دی گل ہے، ٹھیک ہے، میں جاندی ہاں، اے لے اپنا ساگ۔ ہن تینوں ویکھ لیا، میرا ساگ توں دل ہی بھری گیا۔ کل کھوساں۔ نہیں، کھوہ لا۔ نہیں، اے سوکے دا ماریا ہویا ساگ ہے، کوئی نہیں صحیح پکنا، نالے کوڑا کوڑا، میں اگے تھوڑی جئی گندل کھادی۔ ہاں، اے نہیں صحیح۔ اللہ، چل میں وی چلدا ہاں۔ تینوں کتے چلے گا؟ توں ویسے ہی جانا، تیرا مربع ادھر۔ میں تینوں ادھر ہی چھڈی جاساں۔ اچھا، ٹھیک ہے، آ جا۔ سنا، کی حال چال ہے؟ طبیعتاں صحتاں ٹھیک ہیں؟ ٹھیک ہے، بس شکر ہے۔ اینج مصروف ہو جانی، ملدی نوں مڈوں۔ ہاں، مصروفیات تاں فیر ہوندیاں نیں، اپنی ذمہ داریاں سر تے ساریاں گھر دیاں۔ بیٹی وی جوان اک بیٹھی ہوئی ہے، کی کراں فیر؟ اے تاں مینوں پتہ ہے، او جویں آہندے، توں بیٹی توں ڈردی ہے تے میں بیٹیاں توں ڈردا ہاں۔ اے سانوں ڈر ڈر کے زندگی گزارنی پوندی پئی۔ سنا مڑ توں گھر کوئی گل بات کیتی، کی آکھیا اولاد تیری نے؟ دس فاطمہ، اولاد، او کدی ماں پیو دا اولاد چنگا سوچیا؟ آخر ماں پیو ہی سوچدا اولاد دا چنگا۔ تے او میں پتر نال گل کیتی۔ میں پتر، اے بھئی تہاڈا گھر بنا چھڈیا، تسی اپنے گھراں والے ہو گئے ہو، اسی وی زندگی گزارنی ہے، تھوڑا ساڈی وی سکھ دی لگ جاسی، ماں تہاڈی اگے مر گئی ہے۔ تے پچھوں میں، او تاں میری اس او لاہی ہے نا، او لاہی ہے، مینوں اس اگوں بولن والی نہیں چھڈیا۔ تیری جیہڑی لاہی ہے نا، او میری دھی چا کیتا ہے۔ اچھا۔ دھی صاحبہ نال گل کیتی، او اتھوں اڈ کے آئی ہے میرے تے، آہندی ہے کہ برادری سنائیندی پئی ہے، برادری کی آکھسی، بڈھے بارے تینوں عشق لگ گئے، بڈھے بارے توں نکاح کردی پئی ہے، میری عمر ہے۔ میں کہیا تیرا نکاح کر کے، تیرا فرض ادا کر کے میں تاں اپنا نکاح کرساں، لیکن نہیں، اس آکھیا ساڈی تاں بے عزتی ہے۔ کوئی اپنا گھر بنا لوے تے بے عزتی ہو گئی۔ جے اگر ماں پیو اوکھا ہوندا ودا تے او اولاد دی بے عزتی کوئی نہیں۔ او نہیں دسدا پیا کسے نوں۔ ہلا گل اے ہے، میں تینوں وی کوئی نہ چھڈنا۔ تے توں اے دل وچ رکھیں، اگر ساڈی نہ اولاد کرن دتی، تے میرا تے تیرا جویں دل ہویا، اساں مڑ انج کر لینا، ٹھیک نے؟ ہاں، ٹھیک ہے۔ مڑ اولاد ویندی رہسی کہ۔ ایہہ ہے مڑ۔ ہاں۔ ہک انسان صحیح چلدا پیا۔ کسے نوں کوئی نہیں چھڈنا۔ اے مینوں پتہ، کھلوویں نا۔ او بگے جج آلیا، تینوں شرم کوئی نہیں آیا؟ او توں ساں دے بوہے توں کھانا ہے، او ساں دے بوہے توں پینا ہے، او سانوں انج کوئی نہیں پتا بھئی ہٹ کے توں ساں نوں وڈھن لگ گیا، تینوں شرم کوئی نہیں آیا؟ تے جیہڑا آ حرام کھاندے پئے ہو، اے چنگا ہے؟ اے حرام پئے، حلال دا ہو جاوے۔ اوئے اسی حرام پئے کھانے ہیں۔ ہیں؟ سانوں تاں اے حرام کھوائی کھلی ہے جیہڑی اے ودی ہے۔ اے چنگا ہے بھئی او مر گئے تے پچھوں توں لچھن کڈھنا نے انج۔ توں انج کر، تیرے وچوں اساں ویکھ لیا، جیہڑی توں ساڈے نال نمک حلالی کرنی آئی نا، او ساڈے نال توں لئی کر۔ اگاں واسطے ساڈے راہ تے، ساڈے کراہ تے لگیوں، میں او کار کساں جیہڑی نہ کرنی، تے ہن اتھوں وگ جا۔ میں ہن اپنے آپ وچ اڈے کھلو، وگ جا، او نہ کوئی ہور نہ رنگ۔ جے تہاڈے توں ہن اگاں جانا ہے، کوئی ہور رنگ کرے نا۔ میدان تے بندے نہ ہوندے تاں۔ مٹھا پیا کر، مٹھا پیا کر۔ اے بدنامیاں لاونیاں نا چھڈ دے۔ اے اجے تے بدنامی ہے۔ ہاں، تے ہور اے بدنامی ہے۔ او بوڈ جاوی، میں تے گھنٹے دا تیریاں سندا پیا۔ او جیہڑے تینوں ہن پچھلی عمر جکھن چڑھے کھلوتے نیں، تینوں شرم کوئی نہیں آیا؟ او کیہڑی شرم؟ تینوں شرم اس دیہاڑے کوئی نہ آیا جدوں بھرا مویا ای؟ ہاں۔ تے ہٹ کے تساں خبر کوئی نہیں لائی، بھتری کدے، بھرجائی کدے، تے اج توں عزت آلا تے غیرت آلا بن کے تے دسدا پیا ساں دے بوہے تے۔ توں کھواون جوگا ہے؟ ایہا تاں گل اے، اصل میں اپنی آپ بیڑی بوڑ بیٹھا۔ جویں او مویا ہی نا، اس توں پچھے توں وی نال ہی مر جاندا، قصہ ختم ہو جاندا۔ اے بہتر اے۔ اس توں پچھے نکاح میں ٹھکن دم تیرے نال، تے توں ایں ہن گل کرے آ، اس جیہڑا او بگے جج آلا، توں اس نال گل اے غیرت جگائی کھلوتا ہے۔ کیہڑی شے؟ اے توں غیرت جگائی کھلوتا ہے۔ توں اس مینوں بے غیرت کیتا، بے غیرت ہے توں۔ کی کدوں علامے ملے میرے؟ اے علم صدقے، صدقے راٹھنی، اے اجے تے علامہ ہی کوئی نہیں، بیلی لے کے کول کھلی۔ میرا زبان اپنی نہ سنبھال کے گل کر۔ ہور تیرا کی لگدا چاچا؟ چاچا لگدا، چاچا لگدا سی تیرا، تیرے خاندان دا۔ میرے کول آئی آئی تیری دھی، میری بھتری، اس مینوں ساریاں دسیاں نا۔ ہاں، چاچا۔ ہاں، میری دھی۔ اماں ہن پچھلی عمراں لچھن کڈھی کھلی آئی۔ تینوں تو ہن اے گل دا او نسل توں آندی اے، اس مینوں لچھن ہی سدنا ہے، لچھن ہی سدنا ہے۔ ساڈی نسل انج کوئی نہیں، توں پچھلے خاندان تے گئی اے۔ تسی گندی نسل دے تے جے تہاڈی بھتری گندی نسل دی۔ میرا تاں بھرا جیندا ہی، اوہدے تاں منہ چ تہانوں چنگیاں کریواں نا تے تہانوں چنگیاں لگدیاں۔ اوہدا تاں منہ چ زبان، اوہدا تاں معلوم ہوندا اے زبان ہی سیتی ہوئی، اوہدا تاں اس کڑیالا زبان نوں چاڑھے ہوئے تے میرے کو اکھی چا کے گل کیتی تے میں اے دند تیرے سارے بھن چھڈنے۔ کھاندی پئی آں جو میں ہتھی اکھی ہے۔ توں ہن چ شادی دا ناں نہیں، پچھلی عمراں ویکھ ٹرک تے کہندی اے۔ میں کریساں۔ توں شادی، ہاں؟ مینوں۔ میں کریساں۔ توں شادی چ کری جے میں تے ٹوک ٹوک کے اے کتے دے اگے نہ وگا چھڈیا۔ توں بہوں گجدا ہے، وسدا کوئی نوں، بہوں گجدا ہے۔ میں ہن وساں وی سہی۔ حور پری، ہن انہیں ٹھروک لگ گئی شادی دا۔ ویکھن نہ جلے دھیاں، دھی پتر اپنے جیڈے ہو گئے نو۔ حرام زادی نہ ہوندی تاں اس تاں انجام لچھن کڈھے نو۔ بیدان کے مینوں آج دے نہیں چھڈن دی، آج میں اتھوں موک لینی۔ او کھچا، کھچا، ہن تائیں توں جھاڑو نہیں دے پریا۔ رن بنی ودی ایں۔ اچھا، میں رن بنی ودی تے میں کھچ آں۔ او تیرا ابا کھچ نہیں ہے جیہڑا چٹی داڑھی دے اُتے کالیاں کلپاں لا تے تے ودا پچھلے پہر عشق کماندا۔ دُر، دُر لعنت کراؤں۔ پیو تے سوہرے دے بارے ایہی الفاظ بولیندے نو۔ او تے گل رن نا۔ ودا کہ او تے میرا چھوٹا دیور بنا ودا ہے۔ او تینوں چھڈ تے آپ لڑکا شہزادہ 16 سالاں دا بنا ودا، ودا کڑیاں لبھدا ہے شادی کرن واسطے۔ نہیں، تینوں اپنے پچھلے خاندان دا کوئی نہیں پتا۔ اوئے، او تاں پرنیندا پیا ہے، او تاں نکاح کردا پیا ہے۔ تہاڈیاں تاں بڈھیاں وگ جاندیاں ہن تے پچھوں لبھدے ودے ہوندے ہن۔ اے کم تاں میرے پیو نہیں کیتا۔ اچھا۔ ہاں، طعنے دیون لگیا، شرم کوئی نوں آیا۔ اچھا، بھئی ساڈیاں بڈھیاں وگ جاندیاں تے تیرا پیو شہزادی لیندا پیا 12 سالاں دی، ہاں، او لے تے آندا پیا تاں گل۔ توں اک وار پیو دا نکاح ہوون تے دے، جے تینوں تیرا پیو گیٹوں باہر نہ کرے چا نا، تے مینوں آکھیں چا، میں تریاں ماواں کدی نہیں۔ گل آ، کون اوندی کرن دیندا پیا ای؟ میں سب توں وڈا مخالف ہاں اس شادی دا۔ کائے ہوون دیونی ہے، کائے تینوں آکھیا؟ او اگلا اتھے بیٹھا کلب لاندا تے میں سارا کجھ سندی بیٹھی ہاں، جیہڑا آندا بیٹھا فون کر تے میں کرنا ہی کرنا ہے۔ کلب لاوے تے او بھاویں میک اپ لاوے تے او بھاویں کائی بلا منہ تے لیندا وتے، ٹھیک ہے نا؟ اچھا۔ جیہڑے دے ڈولا پرنا کے لایا دوست نا، ادوں ایویں سمجھیں میں اس دا ہاں ہی نہیں، حرام دا ہاں، میں وی میں تینوں دس چھڈاں۔ ہاں، تے میں اے سوچدی ونی آں بھئی او آ گئی تے کوئی بال بچہ ساڈا ہونا ہے تے اونوں چا تے اس کھڈاونا ہے تے میں چا تے آدے دیور تے دیرانیاں کھڈا دی۔ آہ گل تاں ابے نوں دسنی یاد ہی کوئی نہ سانوں رہی۔ بھئی ساڈے بال کاں کھڈاونے نا؟ آ خدا دا ناں ہے۔ تینوں صرف بال کھڈاون دے چکر پئے ہوئے نو۔ مینوں سارے جہان اچ الامے لبھنے نو۔ سارے جہان اچ پتہ نہیں کیہڑی کار میرے نال ہو جاونی ہے۔ میں انہاں آکھنا پچھلے پہرے تیرا پیو گند گھولی کھلوتا۔ اللہ جانے اینوں کی عشق چمبڑا کھڑا ہے، مینوں پتہ نہیں لگدا پیا بڈھی ہے کون۔ میں جانوں چھپا چل مل تے آواں، بی بی ساڈے گھر توں بچا، میرے سوہرے توں، جا کدھروں ہور دیش توں کما۔ اے کام پیا کریں نا، تیری میں منت کریساں، تیری تابعداری کریساں، میں تیرا خادم ہو جاساں، میں بلکہ رن مرید ہو جاساں، تیری ہاں اچ ہاں ملیساں۔ کدے اے کام اس چڑیل ہو جیہڑی میرے پیو دے کنی چڑھی ہوئی ہے نا، اوندے جا کے ٹکرے نا، اونوں ایں وزن دیویں، ایں وزن دیویں، اوندیاں ست نسلاں یاد رکھے۔ میں نا اج اس دا پتہ کرنی آں۔ پتہ کی کرنا ہے، میں چا دسنا۔ کون؟ ایں لگا جاویں۔ اچھا۔ آئے بلو دے نال پر آئے چک کم دے۔ اچھا۔ مراد آلے دے نال، پلی دے نال کر کے گھر آئی۔ اچھا۔ جیہڑی سارے توں نکے قد دی ہووے تے زیادہ چربو چربو کریندی ودی ہووے۔ اچھا۔ ایں لبڑ لبڑ کریندی ہووے تے چپ ہی نہ کریندی پئی ہووے گھر دے وچ۔ اچھا۔ اے اوندی وڈی نشانی ہے۔ اچھا۔ ویکھ لویں، اونوں جا کے ٹکر لویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لے بھائی، پتہ کی کرنا ہے، ایڈریس توڑ ٹر کے آ گیا ہے۔ کون آ گیا ہے؟ کرماں والا، بھرجائی ہے سوں۔ اچھا، تیری بھرجائی ہے جنوں رسی نہیں پائی جاندی پئی تیرے کول۔ جی۔ ہاں، بے غیرت ہاں، کی کریے؟ او رسی گھتیندی نہیں پئی، او کرماں والی۔ تانوں دساں، اے ہن اینوں اگر تساں رسی نہ پائی یا اینوں گھر نہ ٹھلے ہوئے، تاں میں بوڑھے دا پرچہ تہاتے دیوا چھڑنا ہے۔ ساڈے بوڑھے دا عقل کڈھی ودی ہے تہاڈی رن نوں۔ ساڈی رن نوں۔ ہاں۔ پیو جو تیرا ہویا کملا، پیو تیرا ہویا نکا جیا بال ہویا بوما، او دا منہ چ ہویا فیڈرو، جس وقت اونوں پتہ کوئی نہ۔ پیو میرا ہے ہی معصوم۔ معصوم۔ ہاں، تے ہے ہی معصوم۔ تیرے پیو رنگا میں پورے بارہ باغاں دے وچ طوطا ہی نہیں ویکھنا، جیڈا او کھوٹا تروٹا نکلیا۔ میں تاں اس نوں بڑا چنگا بنائیندم۔ ساڈے گھر آندا سی، اسی اونوں چاہ پیویندے سے، اسی اونوں روٹی کھویندے سے، اونوں اساں باہنی، عزت کرنی، حقے پکاونے۔ سانوں ہٹ کے سانوں پے کے شرم کوئی نہیں آیا۔ اور تسی پیو نوں گھتو رسا۔ او پمدے ہی کتا، سمجھ آئی؟ میرا پیو ہے تے میرے کول تمیز نال گل کر، اے وی میں تینوں دس چھڈاں۔ جیویں کھویندے پیویندے رہے ہو نا، ہاں۔ ایویں اونوں بخش کے نا، تے ہن جس لے جاوے اوندیاں لتاں بنھ چھڈیا ہے ساڈے آلے۔ ہن تیرے پیو نوں، میری گل سن، آ تیری سوانی وی سندی پئی ہے۔ تیرے پیو نوں میں انج کڑیالا گھتنا، انج کڑیالا گھتنا، انج کڑیالے، پورے پاکستان دے گل ہل جاونی بھئی اج ملنگی اس نوں کڑیالا گھت کے کھلوتا۔ تہاڈے ہتھوں او نہیں کھلوندا، مینوں پتہ بھئی پچھلی عمراں اوئے اونوں کیہڑی اگ لگی ودی تے ہٹ کے ساں دی کھچاں نوں چمبیڑ گیا ہے۔ سانوں پیو نوں رسا گھتو، اونوں بنھو کلے نال ساڈے۔ بار بار رسے دی گل نہ کر۔ کیہڑی شے؟ تیرا پیو ہوندا نا تے میں ہی جا کے رسے تینوں دساں۔ او پیو تہاڈا ہن رساں دے لائق، او اڈیا ودا، اس کال تینوں ہی دھکے دیونے نے۔ تے اپنی بھرجائی نوں ہی اندر کوئی کاشا گھتو، ہیں؟ اونوں کوئی نہیں، میری گل تاں سنو۔ کوئی چھور چھتر لبھ کے اپنی برادری چوں کوئی نہیں۔ مک گئے نے۔ زبان بو مر گئے نے یا مرادی نے، ہی کہیں نا۔ جیہڑی نہیں ڈکیندی پئی، ساڈے پیو دے بارے گلاں کردا پیا۔ آما شیر چپ کر، آما شیر چپ کرو، چپ کرو، میرے ڈھڈ چ بڑے ورام ہی نہیں۔ جدوں کا میرا بھرا مویا ہے، او سوانی اتھوں نکل گئی ہے۔ اودی دھی جوان، اودے پتر جوان، اونوں جواناں پتراں دا شعور کوئی نہیں۔ اس بداندی انج گنڈیوں لے گئی ہے، انج گنڈیوں لے گئی، جویں آہندے نے بڈھی روڑی نوں اگ لگ گئی، اونوں پچھلی عمراں اگ لگی۔ آئے ویندے پئے ہو، پیو نوں تسی ڈکو، پیو نوں تسی ڈکو تو اونوں میں آپے رسا گل سن ملنگی۔ ہاں۔ نہ تیرا کوئی لڑن دا مقصد ہے میرے نال تے نہ میرا کوئی لڑن تیرے نال مقصد ہے۔ ایندا حل رل کے سڈھیے، انہاں نوں کوئی ایندی مت دیویے، اے اپنے آپ توں وی کھلو رہون۔ انہاں نوں ایں ڈمیے دوواں نوں، بوڑھی تے بوڑھے نوں، اے پچھلی زندگی انہاں نوں سنیہا آ جاوے بے پچھلے پہرے دا۔ اے عشق دے جیہڑے ہن نا، اے انہاں نوں چڑھے ودے بخار، انہاں دا اے بخار لاہنا چاہیدا ہے۔ تسی دوویں چپ کرو، اک واری مینوں اس نکے قد دے دسدے پئے نے، اک واری مینوں ملن دے، میں جا رکنی آں، نہیں رکدی تے ایدا حل کوئی ہور سوچ۔ تے اونوں کی، اونوں میں آپے اوہدا سائیں۔ جیہڑی او ہے نا، جیہڑی او ہے، دسئی چا لتاں چ، بھاویں او نکے قد دی ہے۔ تینوں تاں اس گالھیں اتنیاں کڈھیاں، 1.5 گھنٹہ اس رکنا ہی کوئی نوں گالھیں کڈھدی۔ میرا چن، اے تیری سوانی؟ ہاں۔ او تینوں نیت مارے، کیڈیاں گلاں وی اپنے آپ وچوں کریندی ہے، تے اوہدا پتہ کوئی نوں، میری بھرجائی او تاں ہلکی ہو جاوے تو معلوم انج ہوندی بندے کھاندی ہے۔ چپ کر، جیہڑی بدمعاش تو اے ویندا پیا نا۔ ہاں۔ آ کوٹ کرلی اتھوں ہی لگی ہے تے چیکاں مار کے باہر بنھی ہوئی ہے، اے رن ودی ہے، اس اونوں مارنا ہے۔ اوئے، او تاں میں آہنا وڈے وڈے شیراں نوں متھا لا جاوے۔ آخر میرا پیو وی شیراں توں گھٹ کوئی نہیں، متھا اللہ جاندا کوئی نہیں۔ ہن ویکھ نا، بگا شیر ایسوں، کلا فلامنو نے مت اگلی واری ٹوپی اس کیتی ہوئی۔ اوئے، اونوں نی آندی مار کنجا جناب چ۔ تے اے چکا ہن پتہ لگا اے پنج وقت نماز اے منگدا کی اے؟ میں تاں منگدا ہی تیری بھرجائی آ۔ او تاں کی جاسی میری، آئے تیری رن چگل ایویں دند کڈھیندی رہندی تے مینوں جیڑا بندہ دند کڈھے نا، مینوں اونوں بندہ تے زبان دی ڈکی کرنا۔ نہیں، میں چگل آ تے توں کئی آدھی لیا تے دے تے جیڑی سیانی سوڈی ہوسی۔ توں میری بھرجائی دا جدوں متھے لگی نا، او دوار خیری ایتھے بوکھڑا نہ دیسے، او میری بھرجائی تے جدوں ہلکی ہو جاوے، پھلیندی وی نہیں۔ ہویا دیور بھرجائی دا۔ سوہنی۔ ہن سن لئی، ہن سن لئی۔ سن لئی آ۔ تے توں وی تاں آکھدا بیٹھا کوڑ کرلی۔ تے توں کئی چنگی صفائی تے جیڑی لے تے آ جاویں آ۔ میں چگل رانا، میں تینوں کوٹ کرلی تینوں نہیں سدیا۔ میں دروازے چ مکھا کوٹ کرلی نکلی ہے تے توں حال حال کر کے تے بھج وگی ہے، توں ایڈی جگرے والی، اوندے بکھی توں تھوڑا جا پونا۔ اوندے بکھے تھوڑا جا پونا۔ توں پیو آدھے نے پرنا لے تے میں وگ جاساں یا تیری اماں ایتھے آئی تاں۔ مینوں کائی لوڑ اس گھر دی۔ مگروں ہنے لے جا میرے ال۔ بلا خدا دی۔ اللہ، تھک گیا بندہ۔ ماں اپنی نوں ڈھونڈ ڈھونڈ کے، پتہ نہیں ماں میری کدے گئی ہے۔ سمجھ توں گل باہر ہے۔ ہن میں کی کراں؟ تے تریہہ وی بہوں ڈاڈھی لگی کھلوتی ہے۔ ہاں، چاچے ملنگی نوں کال کردی آں، اونوں پچھدی آں بھئی ادے تاں نہیں، پر ادے اس کی کرن جانا؟ مڑ کی کراں؟ چلو فون تاں کردی آں نا۔ ہیلو۔ جی۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ ہاں جی چاچو، کی حال چال ہے؟ خیر، اللہ پاک دا احسان ہے۔ توں سنا، طبیعت صحت ٹھیک ہے؟ میری طبیعت صحت دا نہ پچھو تے بہتر ہی ہے۔ کی بنیا؟ چاچو، امی صبح دی کوئی نہیں لبھدی پئی۔ دمی چاہ دا گھٹ پیتا سو، اس توں پچھے نکلی آ، تے ہن تکر اوندا کوئی اتا پتہ نہیں۔ میں پورا تھے ڈھونڈ چھڈیا، ہن تکر مینوں کوئی نہیں لبھی۔ تے پروں کوئی اواڈیاں گواڈیاں نوں پتہ کریا، بیٹھی اس گپاں مریندی۔ ہاں، اواڈیاں گواڈیاں توں گل یاد آئی بھئی، او ادے چاچے ممتاز خیال نہ ہووے۔ ہاں، ہونا وی اس دا ہی ہے، ہور دوست کدے دا راہ وی ہووے۔ اچھا، توں انج کر نا۔ ہاں۔ توں آئی پر ہورا نکل۔ اچھا۔ تے میں وی انہاں نال جاندی پئی، توں وی انہاں دے گھر آ۔ چلو، میں وی آمدا پیا، تھوڑا جہا کترا ہے، اک جھولی گھت کے ڈھوراں نوں تے میں گاں آمدا پیا۔ چل ٹھیک ہے چاچو، تسی جلدی جلدی انہاں دے گھر آؤ، میں انہاں دے گھر ہی جاندی پئی ہاں۔ چلو ٹھیک ہے، توں جا تے میں وی آمدا پیا۔ ہاں، میں ادھر جا کے پتہ کردی ہاں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ چلو، چل نادیہ، ہن ماں دا اوندے سارے گھروں پتہ کر۔ کوئی وی نہیں لبھا گھر، پتہ نہیں کدے گیا۔ بہہ جا، بہہ جا۔ اللہ کوئی نہ کوئی آ۔ آپ۔ اینوں کدے لے ودے ہو؟ او مافیا! میرا پتر، اے ہن نا۔ ابا، میں تیتھوں پچھیا، اے نہیں تے او نہیں۔ اینوں کدے لئی ودے ہو تسی؟ اے میرا پتر، میں نکاح کر لیا تے اس ہن ایتھے ہی رہنا ہے۔ کس واسطے رہنا ایتھوں؟ کوئی نہیں اس رہنا۔ نکاح کیندے کول پچھ کے کیتا ہی نے تساں؟ میرا پتر، میں اپنی مرضی توں کیتا ہے۔ تو مرضی توں کیتا ہے نا۔ ہن اسی اپنی مرضی توں ایندا او حشر کرنا، دنیا ویکھسی پئی۔ تسی کجھ وی نہیں کر سکدے ہو۔ چڑھوا تے کھلوتا نا، نہ روک سکو نا، ہیں؟ آ غیرت آلیا، آ ڈیوا چڑھیا پیا ہی آ۔ تے کدے گئی ہوئی آ؟ کدے گئی ہوئی آ؟ تے سندا کوئی نوں پیا، مینوں نا پھاہ دے کے مار چھڈو۔ اے میڈم نکاح کر کے آ گئی اے۔ تو کیہڑا گناہ کر لیا؟ نکاح کرنا کوئی گناہ نہیں، کوئی جرم نہیں۔ ساڈا تاں مکولا کر چھڈیا اے انہاں پچھلے پارے۔ سارے پنڈ چ سانوں کڈ چھڈیا۔ اے نکاح کرنا جیہڑا ہے، اے ثواب تے ہے، پر تینوں تاں شرم آنی چاہیدی آ، تیری جوان دھی اے۔ او بڈ کے مر، او بڈ کے مر، سانوں کو ٹرن the تو چھڈیا ہے۔ اس بڈ کے مرے جناب چوں۔ بہو نا، میری گل سن۔ میرا بچہ بہو۔ او بس کر، بس کر، ایڈا ساڈا رکھوالا، بس۔ میں تینوں ساری گل دسدا۔ بہو میرا پتر، بہو نہ کری۔ تھوڑے ٹھڈے ہو۔ میں تہانوں ٹھڈے دماغ نال دسدا بھئی ساڈے نال ہن توں ظلم دی اخیر کیتی کھلا۔ پورا ہویا۔ اے ظلم نہیں میں کیتا، اے جو کجھ کیتا ہے نا، اے میں ٹھیک کیتا ہے۔ کیویں ٹھیک کیتا؟ لیکن تہانوں اے ظلم پیا دسدا ہے۔ او تسی اے دسو، اوئے میں جے رنڈن ہام تے میری اولاد نوں او میرا فکر نہ جیہڑا بیوی نوں ہونا، یا میں او گل نہ کر سکدا جیہڑی میں اج اینوں کر سکدا ہاں۔ او تہانوں او گل نہیں کر سکدی جو اج اے مینوں کر سکدی ہے۔ او تہونی آ تے تینوں ہور گھر کوئی نہیں لبھدا سی، تینوں چکراں دا ویہڑا لگدا سی بھئی ہور دنیا دے چودھار وچ مک گئیاں رناں تے ساڈے آن کے توں جوں نوں پھرولیا۔ او ملنگی، اوئے حق حلال دا کیتا، کوئی جرم نہیں کیتا۔ او ایہدے تے تہانوں خوش ہونا چاہیدا ہے۔ او شکر ہے کہ ساڈی بھرجائی دا گھر بن گیا۔ او ساری عمر آپ وی رنڈن بیٹھا رہیا، اینوں وی بہنا چاہنا ہے۔ او کجھ ہوش کرو۔ تے میری اولاد، تسی ویکھو، جے اگر میں کر ہی لیا تے کوئی جرم نہیں کیتا۔ نادیہ دھی، میں کوئی نہیں اس گل وچ مارا، میں جاؤں۔ میری گل سنو۔ اسی میرے خیال ہے بلا وجہ ایویں ضد کیتی کھلوتے ہاں تے اس گل نوں انا دا مسئلہ بنائی کھلوتے ہاں، جو کہ انا والا نہیں ہے، اے حق دا راہ ہے جیہڑا اس ادا کیتا ہے، ٹھیک ہے نا؟ تسی مینوں اے دسو، تیرا بھرا فوت ہو گیا، اے کوئی بڈھی تاں ہو کوئی نہیں گئی، اینوں حق حاصل ہے کہ اے اگاں شادی کر سکدی ہے۔ تساں تاں اجازت اونوں دینی کوئی نہ، تے نہ دیندے پئے آ۔ ساڈا پیو ہے تے ساڈی ماں فوت ہو گئی آ۔ اسی وی اے جیہڑا ہے سوچ کوئی نہ کیتی بالکل کہ او حالی تائیں شادی کر سکدا ہے۔ یا جدوں اس خود آکھیا بھئی مینوں شادی کرنی چاہیدی تے سانوں چاہیدا کر چھڈنی چاہیدی آ، کوئی او غلط تاں کروں کوئی نہ، نکاح کر کے لے آونی آ اساں۔ تے اے دسو، نکاح کر لیا اینے تے اللہ نوں راضی کیتا اینے، یا لامے گٹھاں چنڈاں دے وچ ملدے ودے رہندے تے ناجائز تعلق بنا رکھدے، او چنگا ہا یا اے نکاح چنگا؟ توں مینوں سمجھا تھوڑا جیہا۔ او انسان دی نا کھاون پیون توں علاوہ کوئی زندگی دے وچ ہور وی ضرورتاں ہوندیاں جنہاں نوں پورا کرن واسطے او کجھ وی کر سکدا ہے۔ تے انہاں اپنیاں ضرورتاں واسطے، اپنی خواہش واسطے نکاح دا رستہ اختیار کیتا ہے، نہ کہ ناجائز تعلق بنا کے علیحدہ علیحدہ اتھے گٹھاں ہی ملدے ودے۔ بھائی، ساڈا تاں وڈھ کے کتے دے اگے وگا چھڈے۔ چاچو، میری گل سنو۔ چاچو ملنگی، بھائی احمد شیر جو آہندے پین نا، اے صحیح آہندے پین۔ ہن انہاں جو کرنا ہائی، او کر لیا ہے۔ انہاں اچھا کیتا ہے، برا نہیں کیتا۔ باقی سانوں وی انہاں دی خوشی وچ ہن شامل ہو جانا چاہیدا ہے۔ اللہ پاک انہاں دی زندگی کرے تے اللہ پاک انہاں نوں ہمیشہ اپنے گھر وچ آباد و نشاد رکھے۔ نادیہ دھی، توں اس گل وچ خوش ہیں؟ میں چاچو خوش ہاں ہن، کیونکہ گل دی سمجھ آ گئی ہے نا۔ تے تسی اپنے گھر وچ خوش رہو تے چاچو تہاڈا اگے کوئی نہیں کرن والا۔ اسی اپنے گھر اتھے ہی میرے کول۔ دھی، توں خوشی ہے تے میں آپے خوشی ہاں۔ میں تاں صرف اسے واسطے لو لیندا وتوں بھئی چلو کوئی کجھ ایمان چ آ جاسی۔ ٹھیک ہے جی، توں خوش ہے تے میں وی خوش۔ میری ماں، اللہ پاک تینوں ہمیشہ خوش رکھے۔ اج توں بعد توں ایہدی دھی نہیں، اج توں بعد توں میری دھی ہے۔